صلی علی محمد وعلی کائنات دا کریم بادشاہ سیدادہ میرے مالک دے تمام عزاداران دا اس پاک بارگاہ چ چل کے آیا منظور و مقبول فرمائے مالک کائنات بانیان مجالس دی اس صفحے ادا بچھائی یا ایک سطر رکھنا چاہنا اگر بابا نسیم عباس میری آواز جناب تک پہنچ رہی ہے تو کہ جملہ پہ آتا اگر جناب بیدار بیٹھن صرف فرش ادا نہیں بلکہ فرش نجات دا اہتمام کیتا مہربانی سید فرش نجات میرے بادشاہ نے فرمایا اینا وَسَفِینَةُ النجات حسین ہے نجات کا سفینہ یہ صرف مجلس نہیں حسین بادشاہ دے نام دیئے بیڑی لگی کھلی ڈسٹرکٹ ویاڑی آلیا 70 میں آگ کے ٹر جاؤں گا لطف تیں اپنے انداز نہ لینے نبی بیڑی بنائے پتر نہ چڑھے تو او بڑھ بیندہ ہے آباش سید پوری دو سامنے بیٹھے ہو لطف لے شو چونکہ ایک درمیان جو طولانی عرصہ گزرے گھر ہے میں تو مزاجن تو اچھی طرح واقف ہاں نبتی نائی چونکہ مخصوص دن ہے 25 رجب اپنیاں 2 حاضریاں چھوڑ کے سید حکم دی تعمیل ضروری سمجھیے چونکہ ساڈا رشتہ ناتا تصور شاہ جی میرا سید سردار او فقط ہے بھی میرا سردار نام حسین دی وجہ تو بادشاہ دی محبت ہے تو رشتہ ہے اگر اے سرکار دی محبت والا رشتہ نہیں تو پھر میں تو 2 کھوڑی دا بندہ بھائی جان تسی یا سردار اسی نوکروں کیوں سلام کرن اگر تسی احترام کر دے ہو تو سلام کیتا جاندہ ہے تو بھائی جان اس ادب احترام نسبت اور رشتے تے ناتے دا نام ہے محبت حسین شاباش مہربانی میں مسلم شاہ جی گھبرائے تو نہیں بیٹھے سلامت رہے میرا عزیز بھائی نوجوان بادشاہ تو صدا سلامت رکھن یہ جڑا مقام اے نور محل جڑا بنے یا آج دی جڑی مجلس ادا ہے اس سبب ہے عباس علی شاہ انہوں نے اہتمام کیتے دراصل حسین بادشاہ دے نام دی بیڑی تیار ہو گئی یہ جڑا سفینہ سردار تیار ہے جڑی کشتی تیار ہے اس سیدزادہ سوار انہا ہی ہونے جنہوں میرے مالک نے بلایا ہے کیا کہنے بھائی کیا کہنے پھر جی تھوڑی سماعت دا چونکہ پرابلم ہے تو میں چاہنا جو یہ جملہ میں صرف جناب تک ہی پہنچاواں تو تھوڑے دوداد نہیں دعا لے لواں اگر ایک نبی دی بڑائی ہوئی بیڑی اس کا بیٹا سوار نہ ہو جائے اور نبی دی اکھا دے سامنے غرق ہو گئے بندہ سید صدا کے حسین دی عزاداری نہ کرے تو وہی غرق ہو گئے شاباش مہربانی برشیر حق چاہے ناری جی نوکر سید بسم اللہ کرام بادشاہ سلامت رکھن ایک ہی معیار بیالو نوکر دی وصیت سمجھو یا نصیحت ایک ہی معیار بنا لمیں اگر کسی نال رشتہ ہے تو فقط معصوم دی وجہ تو توجہ ہے نا فقط معصوم دی وجہ تو میں بھول گیا یا میں بچہ میں پھر جملہ دہرا رہا فقط معصوم دی وجہ تے معصوم امام دی وجہ تو جسنو اللہ بناوے جسنو ایک بھائی جان چاند بندے چا بناوے او امام نہیں ہوندہ شاباش شاباش او امام حیدر شاہ جی نہیں ہوندہ جسنو اللہ بناوے مصطفیٰ بکھاوے اوہ امام امامت دے رشتے دے حوالے نال جناب تک بات پہنچا رہے ہیں میرا محترم دوست اگر تیرے نال کوئی رشتہ ناتا ایمانی ہے تو وقت اس نو قبول کر اگر ایمان دا رشتہ نہیں تو سید پھر چھوڑ دے یہ تو بھائی جان مقام ہی ایسے اتھے تو بالکل تیز دھار ننگی تلوار دی
سید دھار دے ننگے پاؤں چلنا آسان ہے، اس عقیدے پہ قائم رہنا مشکل ہے۔ کیا کہنے بھائی، کیا کہنے بھائی، سلامت رہو مرشد، ہاتھ چاہو سارے بولو حیدری۔ اس پہ قائم رہنا مشکل ہے۔ اور میں تیرا پتہ نہیں، تو پتہ نہیں کس معیار تے بیٹھے، میری جرت نہیں میں جناب دے اذہان دے دروازے تے پہنچ کے دستک دے لواں یا نہ دے لواں۔ بھائی جان اگر ایک نبی دی نہ من کے پوتر اس دی اہلیت جو نکل جاندا ہے، علی چھوڑ کے سید رہتا ہی نہیں۔ نہیں آئی گھبرائے بیٹھے ہو جی نوکراں احسان فرماؤ، میں نوکراں جناب دا جڑے پچھلے صاحبان بیٹھے ہو محلے کی تقسیم ختم کرو بھائی، یہ درمیان جو باؤنڈری لائن ایل او سی ختم کر، لائن آف کنٹرول جڑی بنائی ہے، میں نے پتہ لگے پہلے تو لے کے آخری بندے تائیں سارے بندے حاضر بیٹھے۔ بھائی جان معصوم فرمیدے پہ پتہ نہیں میں پیر عباس شاہ گل کیوں شروع کر دی تھی، سرکار فرمیدے میری ولایت کا منکر تمہارا باپ ہی کیوں نہ ہو۔ شاباش جی مرشد، پرانے میرے موسیقی مالک تھوڑے نسل دی خیر فرمائے، تھوڑے نواسے دے پوتے دی خیر ہے۔ میری ولایت کا منکر دشمن تمہارا باپ ہی کیوں نہ ہو، اس پہ لعنت کر کے چھوڑ دے۔ میری ولایت کا اقرار کرنے والا، اس کی گواہی دینے والا تمہارے باپ کا قاتل کیوں نہ ہو، تو اس سے صلح کر لے، اس کا قاتل جانے میں علی جانوں۔ شاباش، کیا کہنے بھائی، کچھ بیٹھے یار، قربانی ارشد، شاباش صدا جی بسم اللہ کرنا، جی بسم اللہ کرنا، صدا صدا سلامت رہو۔ رشتہ ولایت علی ناتا ہی سید جوانی نصیب ہوئی جی نوکرہ بھائی، ناتا ہی محبت علی۔ توجہ ہے نا، میں ایک سطر آکھنا چاہنا، مالک نے عالم ذرچ پھر جی چلو انجا آکھاں عالم ارواحج یوم الست، جدہ میرے پاک بادشاہ نے اپنی وحدانیت، اپنے حبیب دی رسالت، ٹبا سلطانپور ڈسٹرکٹ وہاڑی گرد و نواح مضافات تو تشریف لے آمن والے، کتب اسلامیت دی اوراق گردانی کرن والے، اگر جناب دے اذہان نو زنگ نہیں لگا تے ستر پیادہ مالک نے پھر رکھی اپنے ولی مطلق دی ولایت۔ کیا کہنے بھائی، کیا کہنے، میں بسم اللہ کرا، سید جنہاں نے عالم ارواحج، جنہاں مقدس روحاں نے سید ولایت قبول کی تھی، تو اٹھائیں میرے پاک مالک نے انہوں عہدے عطا فرمائے۔ اگر کسے پتھر قبول فرمائی، کسے نے فیروزہ بنایا، کسے نے عقیق بنایا، کسے نے دورے نجف بنایا، چاہے ولایت کا انکار کیتا، مالک روڈ کے سجوا کے منہ کالا کروا کے بلڈوزر پھرایا۔ شاباش، زندگی ہو بھی بھائی، بابا ہاتھ چھوڑ کے ہاتھ چھوڑ کے ہے روڑی۔ بادشاہ شفا کلی عطا فرمائے، مالک تو نسل کی خیر فرمائے۔ میرے محسنین، میرے مہربان عزت دار بادشاہ حسین دے جتنے عزادار تشریف لے آئے ہو، میرا پاک مالک تسانو اور میں نوکر مالک چھڑی نسلنو ولایت پاک دا عرفان نصیب فرمائے۔ ٹھیک ہے نا، صحیح؟ دنیاوی تعلیم تے سید ہے نہیں،
نسیم عباس مجبورہ نہیں جملہ میں اس انداز نال پیادا دنیا دا تعلق ہے فنا نال. کیا بات ہے، کیا بات ہے جی مہربانی. یعنی فنا علی تعلیم جڑا بندہ حاصل کردا ہے ڈاکٹریٹ کر لی پی ایچ ڈی تے ختم انہیں نہ صحیح اس تو اگے تے پھر اور ڈگری کوئی نہیں. تو پھر شاہ جی میں جملہ کہہ دیا ولایت علی اس دے متعلق کوئی یہ نہ آکھے بھائی جان میں اتنا پڑھ لیا پاکستان سعودی الازہر مصر آکسفورڈ یونیورسٹی امریکہ اور کوئی ناراض ہو جائے تو جملہ آکھا جا تفتان بارک ڈب کے ایران میں عراق چلا گیا سر چاہتے جملہ تیرے تک پہنچاوا میرے محترم اے ملکہ دے سفر دا نام ولایت علی نہیں ولایت علی پیو دی وراثت نہیں ماں دی طہارت ہے. جی بسم اللہ کرا سارے بولنا ہاوری حضر شاہ جی کوئی سب کمال ماحول ہے بھائی ایسی روحانیت مجلس کے اندر. میرا بادشاہ جس امام دا آج یوم مخصوص ہے اس بادشاہ دا لقب ہے باب الحوائج. انہیں سید میرا مالک تیری بارگاہ ہے میں باب الحوائج دا واسطہ دیکھے سید میں التجا پہ کردہ جتنے تشریف لے آئے ہو اگر کوئی بیمار ہے جسمانی روحانی مالک شفاء کلی عطا فرمائے. میرا بادشاہ جڑے صاحبان اولاد بیٹھے نینا دی اولاد دا مستقبل روشن فرما جنہوں میرا مالک بیٹیاں عطا فرمائیاں نہیں نصیب چنگے فرما. یہ دعاواں تو تھوڑے واسطے کھڑا کرنا جنہوں پتر عطا کیتے نہیں میرا پاک مالک انہاں دے پتراں دنیا دا رزق بھی دے تے اصل وقت عزادار بنا. کیڑا خوش نصیب وہ پیو ہے جس دے سامنے پتر ماتم حسین کرے. ایک صدر آدھرانا وزارت عظماء دی سیٹ تے برا جمان ہو جانا متمکن ہو جانا اے بخت نہیں بخت ہے حسین دے پتران دا ماتری بڑھنا. جڑا نہیں بولے ہو دا اپنا نصیب ہے انہوں دنیا سلامت ماشاءاللہ. جی نوکرہ سید ماشاءاللہ بچیاں دی خیر میں باب نظیم عباس جڑا وقت تسا لوگوں نال گزارے ہیں نا میں انہوں تو کافی کچھ حاصل کیتے ہیں صدر کہہ کے ٹر جاگا مجبوری ہے لوگاں مجلساں بنا لئیں احسن شاہ جی فقط الیکشن والا بیلٹ باکس اس کوئی تمیز نہیں جو بھیڑا چرامن والے بندے دا ووٹ کہڑے ڈاکٹر دا کہڑے وکیل دا کہڑے انجینئر دا کہڑے بندے بھائی جن سیریت لگ گئے ہاتھ کھڑے کی دنیا نے اے تو چیک کوئی نہیں کر رہا معیار نہیں جو بندہ جڑا پڑھ رہے ہیں اس بندے دی محنت کیا ہے پھر تک ایک سچار پیر بادشاہ جی پہنچا کے نوکر ٹر جائے گا اگے لوگوں کا اپنا مزاج ہے او تو اس نو کس انداز نال کس رویے نال قبول کر دے اینو پاک منبر دے تقدس دی قسم کائنات دے اندر سیدادہ بادشاہ پہ فرمیندے اگر لوگ محبت علی دے جمع ہو جاندے اللہ نو جہنم بناون دی لوڑ جیو سارے بولو شاباش تو ای گزارش قبلہ اگر پرچار ہے تو مولا دنانا ٹھیک ہے صحیح خوش نصیب ہے وہ بندہ جس نو بادشاہ دی عزاداری نصیب ہے مولا دی ولا نصیب ہے. میرا پاک مالک یہ ٹائم چونکہ رات داخل ہو چکا ہے جھولی پھیلا کے دعا پہ کردہ مالک اپنے ولی مطلق دی ولایت دا مزید عرفان عطا فرمائے. مہربانی صحیح مزید عرفان. دو محرم پڑھ کے میں فیصلہ نہ کر سکیا تساں لوگوں بے جتنا بادشاہ تو معیار عطا کیتے ہیں نا پڑھن والا بندہ جس طرح نال او عرفان دیاں گتھیاں کھولدا سی تساں اتنا معیار سماعت پہ دے ہو. سارے نال جو ہن ملا لڑدے زیادہ تو جرم نہیں او آدھے میں ایک ولی ہاں
بسم اللہ جوانی نصیب ہوئی چونکہ سرکار دا فضائل پڑھیا جائے میرے بادشاہ دا فرمان اچھا یہ من دسو نا مقناطیس دے اندر وہ کیا کمال ہے کشش ہے کوئی لوہے دے نزدیک لے آؤ وہ چھک لے کیا میں اشارے نال کر گیا ذکر بادشاہ دا ہو رہے ہیں جی نوکرہ اس بادشاہ دا ذکر جس دے بارے وہی ترجمان زبان ارشاد پہ فرمائیں دیئے زینو مجالسکم بذکر علی ابن ابی طالب کیا کہنے ہیں یار ملانگ زندگی ہوگی جی سید سلامت رہا حیدری اور میں نوکرہ اگلے الفاظ کیا نے مالک پہ فرمائیں دے زینت دو اپنی مجلسوں کی میں نوکروں سے کیا علی کا ذکر یہ مرشد علی کا ذکر اور اس ذکر کا کمال یہ ہے کہ یہ ذکر جدن بھی کیتا جائے اسو ہووے کتے ہووے ہاڑ ہووے سامن ہووے مومنہ تے بہار آ جاندی جی ہو پہ یار سیدوں وسو پہ مومنہ تے بہار آوندی ہے مارچ دا مہینہ ہووے اے جی میں ہون مہینہ شروع ہے سکی ہوئی لکڑ چاہ کے مٹی اچ پیر بادشاہ بندہ پور دے وے اس تے بھی ہریالی سبزہ لگوائندا ہے لیکن علی دے دشمن دے سامنے علی دا فضائل پڑھیا جائے سارے سوچ وائندا ہی ہاتھ چاہ کے بول ہے میری ڈی این ٹیسٹ ہے میرا پیر بہن گھاٹوں نے اس انداز دی مجلسہ پڑھی نہیں ہے چونکہ ہر بندے دے جیب وچ موبائل ہے تے بندے 80-90 ذاکر جیب وچ پائی وندے انہاں نے سوچ کے رٹی ہوئی ذاکری ہو پترن دی خیر ہوئی میں جناب دے درمیان جڑی بات شروع کر رہے ہاں زینت اپنی مجلسوں کو مہربانی سید مالک جناب دے بچے دے نصیب چنگا فرمائے زینت دو اپنی مجلسوں کو علی کے ذکر سے اتھے اگر بابا نسیم عباس میرا مرشد بات نبی صاحب مک جاندی کوئی ضرورت نہیں میرا سردار تو نے نو کروں اگلی گل کرن دی بادشاہ پہ فرمائے زینت دو اپنی مجلسوں کو علی کے ذکر سے پھر فرمائے علی کا ذکر میرا ذکر اللہ کا ذکر جی سیاد شاباش بھائی شاباش جی پہ کیا کہنے علی کا ذکر میرا ذکر اللہ کا ذکر ذکر اللہ عبادہ اللہ کا ذکر ہے عبادت پھر میں نے سمجھ نہیں آندی بھائیان اس بادشاہ اس مذکور دی بات ہو رہی ہے کہنا ذکر کرو رسول وچ آ گیا اللہ وچ آ گیا اے جانے ذکر نال رسول بھی آندی اللہ ہی آندی انہوں ہٹا کے رکھ دے کش مالک والد الخیر فرماوی سید زادہ اس نے قوم تک جڑے نا یہ چیزاں پہنچانی ہیں اے جڑے ہوئے میرے ہاتھ ویکھیں ای تھائیں دنیا تے میں سمجھتا یار کہ تھائیں زمین دے ٹوٹے تے جھگڑا ہوئے سی بلکل زیادہ لے گئے میں نے تھوڑا ملے وہ اندر تے بیٹھے ہیں نا یہ تھا رولا ہوئے سی رشتیاں دے ہوئے سن رولے میں تیرے سامنے ہاتھ جوڑ کے فرمائدہ پہ ہاں پیر جی میں ایک عرصہ جو توڑے کو نہیں آیا خیرات بھٹی صرف اور صرف بات حق دی کرنا چاہتا ہے میرا مرشد بندے بھوکے نہیں مار ویندے رہندے میں بادشاہ دی ولایت آج تو 8-10 سال 12 سال 13-14 سال دینا پڑے ادھر نہیں آئی تو ہون بھی وہ جملہ پہ ہدا اے میرے جڑے ہوئے ہاتھ لکھے
اے فانی نقصان برداشت کریں جڑا بقا لئی او نہ چھوڑی کیا کہنے شاباش بہت جیو پہ یار سارے بولو حیدری او بابا تصور شاہ جی نہیں چھوڑنا چاہیے جس تو اے نعمت عظما رہ گئی وقت رہ گئی حقیقت ہے نا قبلہ جس تو یہ رہ گئی یہ بادشاہ دا ممبر ہے اے نوکر دا اے پاک نامت ہے ہاتھ سے پیر صاحب نے پڑھے ہیں مرشد زادہ میں آج فیصل آباد اور للہ موٹر وے انٹرچینج دے نال ٹوبھا اتھے بابا محسن شاہ میری حاضری ہن میں پتہ نہیں ہے سمجھ نہیں آتی پئی بھئی کتھائیں بندے انتظار کریں جڑا ٹائم آئی اس سے حاضر ہو جائے لیکن پڑھنا تو اس سے لے آئی نا جلے غیبت والے بادشاہ جی نوکر سردار جڑا حجاب وحدت ج بیٹھا ہویا انگوشت امامت دی پشت تے اگے ہوئے ناخن دی نوک دی معمولی جی جنبش نال نظام کائنات چلا رہے سیر نہ کھرکی یار سیر نہ کھرکی مہربانی فرما سلامت رحمی میں نے اس بندے دے بڑی حیرت ہوندی ہے جس بندے دا ہاتھ نوالا پھنن واسطے ود سکدا ہے علی دے فضائل تے بلند نہیں ہوندا سارے بولو حیدری شاباش جس دا ذکر سیاد رسول دا ذکر جس دا ذکر اللہ دا ذکر میں آکھیا یہ رسول فرمایا وہی ترجمان زبان جنہاں کلمہ پڑھ دیا میں نے سمجھ نہیں آندی جیڑی شے من نو بھاندی ہے او دین بڑا جیڑی شے بندے نو چنگی لگے او دین کیا بات ہے تے جیڑی شے تینوں پسند نہ آوے وہ قرآن چ نہیں مننی جی قرآن چ نہیں مانتے کیا کہنے میں ہن وہی تو گزارش جناب نال کرنا چاہنا میرے بھائی دین دی ٹوٹل زندگی اسلام دی سید جی سردار مالک بچے دی خیر فرماوے 23 سالہ انہیں بابا جی دعوت ذل عشیرت میرے آقا نے شروع فرمایا بسم اللہ آجی 13 سالہ دا تعلق ہے میرے نمازی محسن پرانے محسن و صدر بیادہ مزاج نوکر تو اچھی طرح واقف ہو 13 سالہ تبلیغ دا تعلق ہے سید مکہ 10 سالہ دا تعلق ہے سیدہ دا مدینہ آغاز دا نام ہے حسن شاہ جی ذل عشیرہ اتھے بھی حکم ہے اقرب بلا اقرب اور جملہ آکھا اقرب بلا اور ذل عشیرہ بھائی جان الف علی اقرب نو چنگا لگ دائے این آلے نو نہیں قرآن سرد جملہ لگ گئے بسم اللہ کرام حیدری پھر مدر شاہ جی ہے ایک سامنے بیٹھو ہے بچہ میرے خیال ہے میرے اپنا اسسمنٹ دے مطابق زیادہ 7-8 سال کا بچہ ہے بادشاہ دا نعرہ مروایا اس ایج دے بچے سید اس ایج دے بچے اپنے قبیلے کنبے خاندان دے پورے نام نہیں جانتے لیکن اتنے بڑے مجمع چ بیٹھ کے بچے نعرہ مروایا ہے اس نعرہ نہیں مروایا ماں دے کردار دا اظہار کی میں جی گزارش شروع کیتی ہوئی ہے اگر میں اپنی طرفوں پڑھ رہے ہیں تو انکار کرو قرآن ہے جی قرآن سرکار دے فرمان دے مطابق جی بسم اللہ شروع ہوئے ذل عشیرت انہیں نہ صحیح تے گل سید مکی غدیر جی بسم اللہ میں نوکر صحیح گل مکی غدیر تے اے میرے جڑے ہاتھ رکھے سردار ذل عشیرت سید شروع غدیر تے اختتام یہ اندر بابا مرشد مسیح صدر صاحب یہ اندر نماز بھی ہے روزہ بھی ہے جتنے فروعات نے سارے شامل
ٹھیک ہے دین اکمل ہویا جس عمل تے کیا بات اسے نو دنیا دے میں نوکر ہوں صحیح میرے پیارے بھائی بسم اللہ جس تے اکمل ہویا وہ ونڈ آپ چکر نراز نومی کچھ اشارے ہوندن بسم اللہ چونکہ حالات ایسے نے 295 سیدہ پرچہ کون کر دے جو شکر باوے مدر شاہ صاحب دے کوئی تعلق ہے چلو اتھے تو ہو گیا تے ہو بھائی جان دین جیری شاید دے ختم ہوئے نا اسے دی گل کر رہے ہیں صرف اس تے بھائی جان ہاں ہاں مہربانی فرمانی لباس شیعہ نہیں چاہیے عقیدہ شیعہ چاہیے کیا کہنے اور میں بسم اللہ کرا لباس شیعہ نہیں چاہیے بخاری سید عقیدہ شیعہ چاہیے مالکہ ہوں میرا تا کام ہے پیغام پہنچانا آج ہے 5 رجب یہ گل نہ کراتا ہے سن پھر میں یقین کرو پھر میں پیغام حق پہنچاون تے ناکام ہو گیا جس بادشاہ دی آج عباس علی شاہ دی شہادت ہے وہ میرا بادشاہ ارشاد کا فرمائند ہے مجھے سید امام ہونے پہ اتنا فخر نہیں جتنا ولایت علی پہ کیا کہنے بھائی کیا کہنے یار جیے پہ حق چاہے بسم اللہ میں نے پتہ لگ گیا سید شاید کوئی ہنسا عمل کہ کو اکثیر آلے تو سے شروع کر لے تسخیرات آلے یہ اتنی دیر جڑا بہا جائے نا تو یقیناً ایک کمال ہو گئے وہ میری پچھلیاں جلدیاں اگلی مجلس تے پہنچنا میں بانیان دے مرشدادہ 2 بانیان دے بلیک لسٹ میں نمبر لائے بے انہاں جڑیاں میں نے بعد جو مندے کڑھیں اللہ لیکن مہربانی کرے کو تھوڑا جیا نفع گھاٹا پورا ہو جائے اتھائیں تو سن دعا جو دے سو تے بعد کھاتا پورا ہے جی نہیں تو پھر گل رک گئی حاضریاں ہو گئی مکمل مالک پہ فرمائے دے اليوم آج کے دن آج کیا دن جی مہربانی سید جی ہو یہ بات ہے قبلہ بالکل آج کے دن چلو اگر میں کسی وہ گنگے والے سکول پڑھے ہوا تو اشارہ میں انہیں کرا میرا مرشد جب بات اگر جناب تک پہنچا لئی آج کے دن نہ 17 نہ 19 شاباش جڑے پہنچ گئے ہو مرشد آج کے دن 18 ذی الحج سید ہن جملہ آ گیا پھر پہنچا دینی مرتجز شاطئی صابر شاطئی پہنچانی صدر پیادہ اليوم اکملت 18 ذی الحج کیوں رکھیا 8 تے 9 عدد ہے سید آدھا اے ایسا عدد ہے جڑا کسی مقام تے ٹوٹتا نہیں 18 نو اعلان ولایت کرا کے دسیا جویں 9 نہیں ٹوٹتا انہیں ولایت علی شاباش شاباش زربانی مرشد حیدری یا علی مدد حق حیدر صدا جی ہو میرے بادشاہ دنو اکار سلامت رہو میرا مالک مزید زبان تاثیر عطا فرمائے چونکہ یہ میرے مالک دی کارمی ہے نا قبلہ فضائیہ زمینی بری بحر وہ بھی سرکار دی فوج شامل ٹھیک ہے یہ ممبر تے بھی لیکن جیڑا لائق تعظیم اور زیادہ اہمیت دا مالک ہے وہ انہاں دا شعبہ ہے بی بی نو پسند ہے بھائی جان دعا فرمائیا سنو پھر کون روسی کائنات دے رسول فرمایا بطول اللہ ایک قوم پیدا کرے سی قوم تیرے حسین انہیں سید وقت ایک نوکر 70 پہ آدھ ہے یہ جڑے سرکار دے ماتمی ہیں نا یہ بہت بڑی استان دے مالک پتہ نہیں قبلہ سید ہو جو غیر سید ہو
لیکن آج حق بنتا ہے جتنے تشریف لے آئے ہو نا 25 رجب اے اج دا عام دن نہیں، اے 10 محرم تو گھٹ نہیں، تیری اپنی مرضی ہے تو جس انداز نال قبول کریں۔ شاید میں انتظار بھی یو ہم جو ماتمی آوے نوح خان آمن تے میں صدر مسائب دی آکھاں ٹپا سلطان پر آلے ہو جیندہ ایک ہوئے نا پیر جی اس کا جنازہ نہیں رندہ پوتر انہی ہوئے جنازہ مزدو اجرکم اللہ مرحبا مرحبا مرحبا۔ تھوڑا جا میرا ساتھ دیوے نیاز مولا، چونکہ تو سا مکانی بن کے آئے ہو، میں چاہنا تھوڑی ہے لازمن اتنی بلند ہوئے عزاداری کروانی نے نو اخوانی کرنی نے، لیکن اس وقت گریہ جو لازمن شامل ہومی نصیب سیدادہ ہر معصوم امام دا، کوئی تلوار نال کوئی زہر نال۔ اچھا بڑی مہربانی، وقت نہیں میرا پیر، صاحب مطالعہ عزادار بھی ہو تو میرے مالک دے مدہ خان بھی ہو، دل ڈردہ پہ میں شیر پڑھاں ٹیپو سلطان پر تھوڑے بندے میں یقین ہے بندیاں تھوڑے نو سمجھ آنی ہیں، لیکن جنہ بندیاں لکھنوی علماء نو سنے ہیں مک جائے گی۔ سید اس 70 تے چونیاں میں نو کہ کسے نائی مسائے منشد شاہ قادمی کو پڑھن دیتا مولا پہ انتہائے اسیری گزر گئی، صدقے صدقے مولا پہ انتہائے اسیری گزر گئی، زندہ میں جوانی و پیری بسم اللہ کرام بسم اللہ کرام، زندہ میں جوانی و پیری گزر گئی۔ صدا جیو بھائی سید اس سے جملے تم اپنی مجلس کا آغاز پہ کر داں، نانے دی مزار تے بیٹھے قرآن کھولی، واہ واہ کمینے دے آئین سپاہی بابا تصور شاہ جی قرآن پڑھ دیئے نو وہ زیور پوائے نے، بابا محسن شاہ جی جڑے مبلغین واسطے مخصوص سن، اتھے کڑیاں پیرچ بیڑیاں گالچ توق قرآن جلد بند کرنے لگے، آدم نہیں اجازت نہیں، مول بڑھامی یار اوکھی صدرتیں آگیاں اسے گلی چو لے کے سید گزرین جتھے میرے بادشاہ دا دروازہ آئی، رک گئے میرے امام میرا آقا فرمیندے رک جاؤ اتنی اجازت دے ہو میں دھیئنوں تو مل لما، میں یقین ہے ماتمی یار کے دے عزادار بیٹھے ہو کوشش کرائے ہے کریندامی میری منزل تھوڑی جی دور ہے، میں تمہید اچھ بھائی جان لے کے چلے ہاں تاکہ بھائی جان پڑھن والا بندہ وہ اپنے مسائب نو تمہید نال پڑھے لوگا تک پہنچے، مخصوص امام دی شہادت اوکھی سترے اے آدن اجازت نہیں کوئی زامن دے، پیر جی زامن دا نام آئے فل ینظر الاؤ یمیناً و شمالاً، سجے کھبے ڈٹھے تیرے امام، مسلمان تا جوانی مانے اٹھیا کوئی نہیں، بازار چو ایک یہودی کھڑا ہو جائی کول آکے آدھے سپاہیوں ایک کڑیاں میں نو پواؤ میں گواہی دینا اے سچی ماد اجرکم اللہ مرحبا ٹبی آلے وصف ہے بھائی، بڑی روحانیت آج مجلس کے اندر نظر پیان دیئے، یقیناً بڑے خلوص نال آیا بیٹھے اور بانیان نے بڑی آجزی نال پھوڑی بچھائی، مولا بھائی جان بڑی ڈیوٹی قبول فرماوے، سیدو اے آدھے ایک کڑیاں میں نو پواؤ کس نو دے ہو اجازت، پیر جی رویندی ایہا گل اجازت ملی تے اے نہ لتھے، کڑیاں کنج کے اپنی حویلی چاہے تے پہیے نا دھیاں دی نگاہ سید عزادار جوانی مانے تھوڑی جی کوشش کری ہاتھ چھوڑ باہمی تے مسائب دا رنگ بنا، دھیاں دی نگاہ پہیے بابا اے کیا ہے، میرا آقا فرمائندہ تورے داد سجاد دا ورثہ ہے، مرحبا مرحبا آفرین بھائی، میرا آقا فرمائندہ آخری سلام کر بیانا، میں اس سفر دے اس تبلیغ دے ویندہ بیان جتوں میں واپس نہیں ملنا، سید آدھا اے تھوڑی جی تمہید آئی مکالئی اپنے حصے دی،
دھیاں دے پردے سلامت رہنے سیدو حسبی نسبی سادات بیٹھے ہو میں چاہنا جو بھائی سادات ہوں رج کے پرچاویے میں ایک روایت جو میرا پیر پڑھے 32 سال جی 32 سال دی قید دا عرصہ ہے میرے امام دا میں میرا پڑھنا سوکھا ہی سید پڑھا سننا سوکھا ہاں یہ 14 سال جڑی پڑھی جاندی ہے نا وہ اے کہنے بھائی بسم اللہ کرام واہ ٹبے آلے ہوں مولا تیرو سلامت رکھے اے ہے میری قوم دا معیار ضروری نہیں ہے بادشاہ دے نوہ خان جو بندے اٹھن دے اٹھ کے ماتم کرن نہیں تیرے تک میں گل پہنچا لئی 32 سال 14 سال دائیں بائیں کروٹی نہیں بدل سکتا پہلی جی نوکر تیرا بھائی پہلی قید ہے بسرے دے سید آدم نے معاف کری گورنر نے خط لکھیا ادے ہارون الرشید اللہ دی تیرے تے لعنت ہوئے اس نو ایتھوں لے جا ادے کیوں میں چند جڑے نوجوان پیچھے بیٹھے ہو نا عزادار بیٹھے ہو آیا تو مکان واسطے جی ہائے کر سکتے تو صدر تیرے تے پہنچاواں اس نے خط لکھے اللہ جانے کوئی 18 دھیاں سے اللہ مان یا زہرا کھلو کے ماتم کرنا لے ہو شالا دھیاں دے پردے سلامت رہنی مکانیوں ایڈا سونا رنگ تسی بنائے عزادار بیٹھے نا جتنا جنازے نال رشتہ ہوئے سید جتنا جنازے نال رشتہ ہوئے اتنے وین بلند ہوئے میں دیکھنا چاہنا رضا دے بابے دے جنازے دے کتنے عزادار بیٹھے ہو بھائی جان ستر دی معافی منگنا یہ لکھ کے دے رہے آدھے اللہ جانے کوئی وطن دے 18 دھیاں رہنی ہے جدہ ادھرات دا ویلا ہو گئے نا وین کر کے دھیاں نو وین کر کے سدے نے سید اجازت دے میں تو بانی بھی ہے مالک پتر دی خیر فرماوی اے جڑے ہاتھ والا محسن شاہ معافی مانگے پہ آنا آدھے اللہ جانے انہاں دھیے جو کئی معصوم قوم ہے جس نے وین کر کے آدھے بابا قربان ہونی سفر پھیرے پھرا نہیں آباد رہے یہ نوکر بسم اللہ میں نوکر جملہ بسم اللہ مالک بیٹیاں دے پردے سلامت رکھی بھائی سیدادہ بڑے حوصلے نال میں چاہنا جو ایک مضمون دا دے باچہ مکمل ہو جائے بسرے تو منتقل ہویا بغداد یہ تاریخ سید بغداد چاہنا تو بے شک اپنے گریت ضبط کر میں 70 پہنچا ہوں مولا جڑے نہیں گئے یہ جولی پھیلائی کھلا 5 رجب دی راتے حالات بہتر ہو میں یہ جتنے آئے بیٹھے اس وقت تک میں حقیر سمیت موت نہ دے میں جے تئی کربلا جے تئی بابا جی کاظمین سرکار دے نوہ خان اکھنال سامرا خوراسان مشہد گم ویکھ نہ لمن تے وقت مولا اتنا دے صرف کربلا نہیں وقت شام ہی ویکھن ہون ہاتھ جوڑ کے منت کر کے جی نوکرہ سید کو کمال روحانیت دے بندے بہ کے تے کھڑے ہو کے ماتم کر رہے مزاج تیرا اپنا یار ہاتھ بتھی رکھے تے بھاوے سینے تے مارے ہون اس جملے تے پہنچ گیا سیدادہ جڑا اے زندان آئی زمین دی سدت نائی زمین دوز انہا جی کران ڈھیر ساریاں پوڑیاں تلے لانا پاؤندا آئی پیر جی اس دے وچ سلاخاں لائیاں اس جر رضا دے بابے نو قید کیتا اللہ مان ہر پاسو سلاخیں اے حالت بس میں نو معاف کریں اس سے زیادہ وضاحت میں کر نہ سکتا بھائی جان جدہ گزر گئے نا سید 13 سال اللہ مان تے لگ گئی 14 سال تے چڑی آئی رجب دا چن شاباش بھائی شاباش مکانیا شالا دھیاں دے پردے سلامت رہنی اس وقت میرا پاک آقا اے ہے کڑیاں نے کڑیاں تے زخمی پیشانی ہے تے کئی لے متھا بابا جی کڑیاں تو چاویا اے 70 آکھا چاہ جے ٹبے آلے ہائے کر سکے ہو تے رو کئیوں کچھ وائن کر کے آکھیا بھاویں جو کے لی آکھی کہہ دے میرے نال 4 سالہ دی پھیرتا نہیں مرحبا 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 میرے نال 4 سالہ دی
शाबाश जी बिस्मिल्लाह करा अजरकुम अल्लाह भाई अजरकुम अल्लाह मेरा मालिक दियां दे पर्दे सलामत रखी सैयदो कदम रुके कन्ना ते आवाज पहुंची अदे ए मैनू जेड़ा कैदी सदेंदा है मेरा बगदाद दा कोई कैदी वाकिफ तो नहीं कदम रुके दरोगे को पूछ के आदे कै सदे आदे इस जिंदान वाले कैदी सामने आ खले एन करके सैयद झुके है क्योंकि जिंदान भी तले आई तले सर झुका के दे कैदी तय सदे है मेरा आका फरमाते हाँ सदे तमें क्यों बादशाह फरमाते मैं कुछ तेरी मदद करना चाहना जी करा बाबा मदर शाह जी सत्तर आ गई मेरा आका फरमाते पहले तो दुआ मैं मंगना तू आमीन आख शाला कोई मुसलमाना दा कैदी न होवे अल्लामान शाला कोई मुसलमाना दा कैदी न होवे कुछ बैठे तो सत्तर आखा आदे दुआ क्यों मंगने मेरा बादशाह फरमाते उन्हां दे नजदीक यहूदो नसारे दे नजदीक ओ इतनी सजा नहीं जितने मुसलमान आले रसूल को देंदे बादशाह फरमाते कैनू वदा तलाश करे ने आदे कैदी मैं जिस दी तलाश चां तेरा ओदे नाल कोई सरोकार मेरा बादशाह फरमाते कड़ियां ना वेख हो सकदा है मता मैं तेरी मदद करा आदे कैदी तू जानने या नहीं जानदा मदीने दे एक सरदार है जिहदा नाम मूसा काज़िम है जाफर सादिक दा पुत्र बाकिर उलूम दा पोत्र रजा दा बाप है मैं नौकरा जवानी माने यार तुसी ए बादशाह दे मुंह खान जिथों तक तुसी जानदे हो मैं तैनूं प्रोटोकॉल दे सकदा हूं कोशिश कराए भाई दी मदद करी जो सत्तर जनाब तक पहुंचावा मैं उस दा गुलाम हां मेरा नाम अयूब है मैं बहुत बड़ा ताजिर हां जी बिस्मिल्लाह करो सैयद शाला नस्लों दी खैर होवी भाईजान ए अयूब पे आदे कैदी तू नहीं जानदा मेरा वालिद इंतहाई गरीब असां से तंग दस्त साडे ते हाई मुफलिसी उसले मेरा वालिद मेरा हाथ नप के मंडी गुलाम जिस ज्यादा ले गया गुलाम बना के बेचन लगा कोलू गुजरिया रजा दा बाबा ते कोल आके दे क्यों चने आदे डाडा गरीब सैयद माफ करी मेरे वालिद नु उस इमाम ने जरूरत ढेर दिता मेरी तरबियत कीती जदा ओदा बेटा दुनिया ते रजा या ना उसने मैनू कीतस आजाद ते वद फरमाए सुभान ए मैं तैनू दे रहा ते वही के तिजारत करे बहुत बड़ा ताजिर बनसे उस इमाम नु मिलन गया सुने ओ कैदी क्या बात है भाई ए मियार जी सैयदादा शाबाश टिपे सुल्तान परा लियो ए हक ही मजमून सुनदा जिने तारीख भाईजान तय सुनी मैं गया मदीने कैदी मदीना उजड़ गए मदीना वसदा नहीं रजा दा बाबा मुसलमाना दा कैदी है मैं जा ते वन के तलाश वदा करदा मैनू मिलदा नहीं मेरा आका फरमांदे जे मिल पवी सुनान लैसे हाय हाय जी करा सैयद बिस्मिल्लाह करा ओ मेरे बादशाह दे मुकानी अज़ादारो मेरा बादशाह फरमांदे मिल पवी सुनान लैसे आदे मैं भूलदा मैं जिस दा नौकर हां मेरा आका फरमांदे उस दी कोई निशानी याद आई आदे सरदार उस दी पेशानी च नूर दी लाइट निकलदी हां टिबे वाले जे ते लाठी हाथ ही ते सीने ते लाजमत सैयद ले आवे कड़ियां ले हथ नाल बाबा तसव्वुर शाह मेरे आका ने परेशान वाल पेशानी तो हटाए लाइट नूर दी निकली है कदमत अयूब भाईजान जी सैयदादा जिंदान दी दहलीज से बैठा मारे आदे अल्लमान माला केड़े जुर्म दा कैदी है शाबाश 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 दिया दे पर्दे सलामत रहनी भाई शाला बिरामन दे जोड़ सलामत रहनी मेरा आका फरमाता है जुर्म है फकत तबलीग विलायत जुर्म है अल्लाह दे दीन दी तबलीग आदे आका इजाजत देओ जो कुछ मैं नौकर कोल है ए है तुम्हारी अता मालिक मैं दुश्मन दे खजाने जवान के पैसे जमा करवेना मैं तुम्हारी कैदा छुड़वेना अद जुड़े विखे
جس دن سید میں نے حکم فرمایا تے فرمایا نے تسا ہی شہادت پڑھنی ہے سید ان 70 پہ آدھاں توڑیاں قیدہ چھڑوینا میرا آقا فرمائندہ ہے دشمن دا خزانہ نہ بھر قید مک گئی مرحبا مرحبا شاباش بھائی جی کراں قید مک گئی آدھے مولا کڈان میرا آقا فرمائندہ ہے 5 رجب بسم اللہ کراں مکانیوں اللہ جانے ایسی روحانیت دے پیارا بھائی جناب دے چہرے دے اندر دل بڑھنا ہے بار بار جناب الویک کے جملہ آکھاں 5 رجب 2 قیدی ہیں کائنات دے اندر 2 ایسے جنہاں دے مرن تو بعد بھی زنجیر نہیں لکھے لیا قرآن اے ہے میرے بادشاہ دے نام انہاں دے بوضو آیا سیدوں میں ہاتھ رکھ کے آدھا جھوٹ بولا من ممبر تے مولا سزا دے وے جیڑے میدان معاشرے پیر مظہر شاہ جی این اٹھی سے ایک رضا دا بابائی دوئی حسین دی 4 سالہ دی بھائی جان کم سندھیے سید ہوئے جتے باب لے جاؤں جلدی ہے ہاتھ نہ لئی تو سردہ پرسہ تو پیش کرو نا بھائی جان جدہ پھرا شام دے امن نبھا کے جوانی مارے واپس وزن لگا بابا نسیم سگر جی اوسلے بھین دی قبر تے آیا سکینہ کوئی خواہش قبر کمبی تے آواز آئی باکر جیوی شمر نواک میری قبر تے اللہ مان پہنچیو بھائی سلامت رو ہو گئی سونی حاضری مالک تریہ دھیاں دے پردے سلامت رکھے میرا بادشاہ فرمیدہ قید چھوٹ ویسی 5 رجب بسم اللہ کرام بادشاہ فرمیدہ زیادہ دیر انتظار میں کر واپس جڑ جا تیری دھی انتظار پہ کر دیئے سید دھی کا نام آیا ایوب اسکلانی زندان دی دیوار تے متھا مارے ہیں اور نقوی سادات متھا مار کے مرشد آدھا بزرگ ازادار نمازی دھیاں دے پردے سلامت رہنی آدھا میری دا ارمان ہے تیری جو وطن تے 18 مرحبا مرحبا سید آدھا میری دھیاں دا مقدر بے شک اگر بھائی جان ہن نو آندی کنٹرول کر میں 71 دن تک پہنچا ماں کائنات دے اندر جتنا امام موسیٰ کاظم دی اولاد رولی ہے نا سیدادہ اتنی کسے امام دی اولاد نہیں رولی بسم اللہ کرا جہندے وطن تو باہرہ ٹوریاں لوگاں دیواراں تلے دفن کرائے شاباش ایک ہاتھ جوڑ کے 70 پہ آدھا مکانی جو ہے تیس انداز نال مکان پہ دینے جدہ وطنوں بھاجن رضانو بھینا ملن گئیان نا صرف معصوم ہے کومنائی جتھے کئی تھک پویا اٹھائی سامنے دیا کچھ بیٹھے ہو جو 70 پہنچانا ایوب اسکلانی ٹر گیا 23 رجب بابا نسیم عباس معاف کری 23 رجب سندھی بن شاہک ملعون آکھو اللہ دی لعنت ہوئے سے اس ملعون نے حاکم وقت دی طرفو سیدادہ دیتی ہوئی زہر اے ہتھا تے چاہ کے لے آیا ہے 2 روایات نے میرا مرشد سلامت رہو انگور بھی لکھ دیں کھجور بھی لکھ دیں اے لے آیا اے پیادے اے ہی تحفہ سردار قبول فرما اتنا عرصہ گزر گئے تنو تتا پانی ملدا رہے وقت ملے نو ملیا تے شکوا نہیں کیتا اے قبول فرما این کر کے میرے امام نٹھا میرا آقا فرمے دے آ گئی ہے میری جاد دا ورثہ آباد رہے بھائی سیدو جی بسم اللہ کرا کوشش کرو یار جڑے جوان بیٹھے ہو اللہ جانے چند بندے کس خیال ہے چو میں 5 رجب کھڑا پڑھتا جو ذہن بن جاوی آ گئی ہے میری جاد دا ورثہ میرے آقا نے پڑھے ان للہ و انا الیہ راجعون تبیالے میرے آقا نے ایک بھائی جان چایا انگور یا کھجور جی سید موہج پائس ان میں معاف کرے زہر اتنی سختا جتو گزر دی گئی ہے نا اسے جا قرآن شادی آگے بڑھ دی گئی ہے سید مالک تیرے پترہ کی زندگی دراز فرما لے اور ہاتھ جوڑ کے 70 پہ آدھا ڈاکٹر کے حکمات سوال کر سیدادہ جس نو زہر مل جاوے او دا دل ہوں ہے میرے پانی ملے تے رج کے تڑے کو سکا اللہ جانے کی ہو جا مسلمان
دیا دے پردے سلامت رہنی بھائی سیدو جی کرا آ گئی 5 رجب دی رات مکا دیتی ہے میرا سردار بات نماز مغربین گزر گئی میرا بادشاہ فرمیندے حوصلے نال دی سونی مکان جو دیتی ہے میرا بادشاہ فرمیندے دروگا ایت اللہ چاہ آدھے حاکم وقت دی اجازت نہیں سید سردار و عقیدے والے لوگوں میرا آقا فرمیندے میں تیرے حاکم دا قیدی نہ ہائے میں اس کی رضا دا قیدی ہوں حقیقت ہے اللہ جانے چاند بندے یار کس خیال وچ بیٹھے ہو میں ہاں اس دی رضا دا قیدی آدھے کن میں صحیح فرمیندے وطن اللہمان شاباش ہے کر کے روڑ والے تسی جوان ہو یار سامنے بیٹھے ہو کوہرام بچاؤ نہ بھائی جان قرآن کے مقام دے وطن تے گھر میں نہ آدھا قیدی تیرا ہی کوئی گھر ہے میرا آقا فرمیندے میرا او گھر ہے بادشاہ دی عزادار نو خانو میرا او گھر ہے جس تے نبی سلام بھیجیں گے او جس دے دروازے تے انبیاء تے ملائکہ آ کے رکویں گے اور جڑے ہاتھ رکھے تے صدر اوکھیے بھائی جان آدھے کوئی اولاد میرا آقا فرمیندے انہی پتران دا پیو ہے کوئی پتر ملن کیوں نہیں آیا تیری جوانی کی قسم ہے میرے آقا دا متھا دیوار میں لگ گئے فرمیندے نہ روا وطن بہران ٹورن مرحبا آفرین بھائی وطنوں بہران ٹورن نہ ماں ملن نہ بھیڑا تک پہنچے نہ مسلمانہ میرے تک آمن دیتے کہ ہویا کیا ہے سید مولا شفا دیوی گل اوکھیے میرا آقا فرمیندے نہ روا بغداد دیاں دیواراں بن گئی شاباش شاباش اجرکم اللہ ہو گئی بات پوری زنجیر لہ گئے دیوار بھائی جان نہیں بلکہ چھت اجاز امامت نال سید گھر پہنچے ہوں اتھاں بادشاہ دنوا خان ذاکرین پڑھ دن انہوں نے اپنا مزاج ہے میں آکھاں ہووے رضا دی ماں سنیانے نہیں بی آلے ہو میرے جڑے ہاتھ ایک بہت بڑا مجمع ہے میں تیرے ماحول تو واقف ہاں جتنے آئے بیٹھے ہو تو ادب تے رومن دا آدھی ہے میں کدا نہیں بابا نصیب شاہ جی پڑھیا کہ بی بی سناتا نہیں اجاد امامت نال جداں ویڑے چاہیں نا اوکھی 70 پیاداں تے ستی ہوئیاں مٹی تے شاباش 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 تے امام جھکی ہے مکانیاں میں دھی دا سر چوما رضا دی ماں دا ویڑا آدھی ستیاں نو نہیں جگا کے بیسے دے کیا بات ہے سید بسم اللہ کرا ستیاں دے نہیں جگا کے بیسے دے اٹھئے میری سین تے ہاتھ جوڑ کر دی ہے میرا سردار 14 سالہ تو بعد والے ایک سال جو کتنی آئی دا بادشاہ فرمیندے 2 ہاتھ جوڑ کے دیئے تیری غربت دی قسم 28 عیدہ گزری ہیں اللہ مان دروازہ جو ہوا نال حل پوے آنا تو ایو کچھ ہاتھ ودا کے دینا بابا جی کراں بابا جے مسلمان نہیں آمن دیں دے تو کدی تے دھیاں نو خواب چی مل ونگیرا تیمہ سلطان پر آلے ہو دھیاں اٹھیاں مرشدادہ بابے دے کول آئیاں کوئی کڑیاں چندیاں کوئی پیرہ دیاں بول